اج دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا جے پیار نبی نہیں سینے وچ وت سلفی ایمان دا مطلب کیا وت ہندوستانی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں، بھائیوں، اللہ تعالیٰ دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیت پاک تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل ہوئی ہے۔ اللہ رب العالمین تو دعا ہے اللہ تعالیٰ مجھنا چیز سمیت تساں سب احباب نو اس آیت پاک دا معنی مفہوم سمجھ سمجھا کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے ذمے میرے پیارے میرے محترم حاجی اسلم صاحب اور بھائی عابد نے ہمیں آندیاں سار ایک موضوع ذمہ لگایا ہے کہ جیسا کرو گے ویسا بھرو گے۔ پہلے کچھ میرے ذمہ موضوع لگایا گیا سی مسجد دی اہمیت، میں وہ تیاری کی تھی، لیکن ہوں انہاں دے حکم دے انشاءاللہ تعمیل کرنے ہویا میں تساں احباب دے سامنے جیسا کرو گے ویسا بھرو گے اس بارے چند معروضات پیش کرنا چاہنا۔ دعا ہے اللہ رب العالمین میرا سنانا تساں احباب دا سننا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ یہ ساتھی ذرا دو چار تسی میرے سامنے آ جاؤ تو زیادہ بہتر رہے گا۔ اے پچھلے ساتھی ادھر سامنے آ جاؤ، تسی بھی ادھر بیٹھن دی بجائے دو چار ساتھی ادھر سامنے آ جاؤ۔ بات تینج ہوندی ہے نا جڑی سامنے ہوئے، یا میں اس طرف ہو جانا، میں اس طرح منہ کر لینا تاکہ تسی میرے آمنے سامنے تے بیٹھو نا۔ یہ تے کسے قاعدے اور قانون دے بھی بات فٹ نہیں نہ آندی کہ خطیب دا منہ ہور سائڈ تے ہوئے سنن والے سامعین ہور سائڈ تے ہو، نہیں اس طرح نہیں، تھوڑا تھوڑا آگے ہو جاؤ، سردی ہے کیڑا گرمی ہے، کوئی ٹینشن نہیں انشاءاللہ۔ جزاک اللہ، اللہ تعالیٰ تھوڑی محبت پیار خلوص قبول و منظور فرمائے۔ ایک تے آمین بڑی ڈھلی آندے ہو، دعا دے وقت آمین تے آکھیا کرو نا سارے، مسکرا کے ملنا بھی کسی نو یہ بھی عبادت ہے، نیکی ہے۔ جزاک اللہ۔ جیسا کرو گے ویسا بھرو گے، تھوڑی میری روز مرہ دی زندگی دے اندر استعمال ہونے والا یہ جملہ صرف محاورہ اور کہاوت ہی نہیں بلکہ اے جملہ اللہ رب العالمین دی عدالت دا قانون اور اٹل فیصلہ ہے۔ یہ بہت بڑا اپنے اندر معنی رکھتا ہے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ نیکی، جزاء وفاقا، برائی دا بدلہ برائی۔ جڑا بندہ جویں کرے گا انہوں اس دا بدلہ اسی طرح ملے گا، جے کوئی بندہ اچھائی کرے گا انہوں اچھائی دا بدلہ اچھائی ملے گا، جے کوئی بندہ برائی کرے گا انہوں برائی دا بدلہ برائی ملے گا۔ الیس اللہ باحکم الحاکمین دی تفسیر دے اندر امام ابن قیم الجوزیہ رحمہ اللہ لکھتے ہیں کہ دنیا دا بھی ایک قانون ہے کہ کوئی بندہ کسی بندے نو اپنا نوکر اور غلام رکھے، وہ نوکر جس طرح دی اپنی ڈیوٹی نبھائے گا مالک اسی طرح دا وہ دے نال سلوک کردا ہے۔ نوکر اگر اپنی ڈیوٹی نیک نیتی دے نال امانت داری دے نال اچھے طریقے نال نبھاوے تے ہمیشہ اچھا جڑا مالک ہے عدل کرن والا مالک انہوں جزا بھی اچھی دیندا ہے، اس دے نال اچھے طرح دے معاملات پیش کردا ہے۔
اگر نوکر ہیرا پھیری کرے معاملات دے اندر، اپنی ڈیوٹی دے اندر ہیرا پھیری کرے، معاملات خراب کرے، تے ہمیشہ او دا مالک انہوں اس دے مطابق سزا دیندا ہے۔ اگر دنیا دے رہن والے مالک، دنیا دے رہن والے بندے انصاف دے ترازو نو خراب نہیں ہون دیندے، پھر الیس اللہ باحکم الحاکمین، اللہ رب العالمین تے حاکماں دا حاکم ہے، اللہ تے بادشاہاں دا بادشاہ ہے۔ ایک کس طرح ہو سکتا ہے کہ تسی کسی نال اچھا کرو تے اللہ پاک تواڈے نال اچھا نہ کرے؟ تسی کسی نال چنگائی کرو تے تواڈے نال چنگائی نہ ہوئے، پھر اللہ نو احکم الحاکمین کنے کہنا ہے؟ تسی کسی تے ظلم کرو اور تہاڈوں اس ظلم دی سزا نہ ملے، پھر اللہ نو احکم الحاکمین کنے کہنا ہے؟ اللہ احکم الحاکمین ہے۔ اگر اپنی زبان دی تیزی دے نال، چرب زبانی دے نال تساں دنیا دے معاملات دے اندر کیس جت بھی لو، معاملہ اپنا بہتر بنا بھی لو نا، ایک آسمان تے بھی عدالت ہے، عدالت السمان جنوں کہندے نے۔ اللہ رب العالمین دی جو عدالت ہے نا، اللہ تعالیٰ دی عدالت دے اندر چرب زبانی اور زبان دی تیزی والے کام نہیں چل دے، اللہ دے ترازو دے اندر انصاف ہوندا ہے۔ اللہ حکم الحاکمین ہے، جیسا تسی کرو گے ویسا تواڈے نال ہوئے گا، تسی کسی نال نیکی کرو گے تواڈے نال نیکی ہوئے گی۔ بخاری شریف دی 5352 نمبر حدیث ہے، اور حدیث پاک دے راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، انفق یا ابن آدم، اے ابن آدم تو خرچ کر لوگاں تے، تیرے اوتے بھی خرچ کیتا جائے گا۔ اے ابن آدم تو اچھائی کر لوگاں نال، تیرے نال بھی اچھائی ہوئے گی۔ اے ابن آدم تو چنگائی کر لوگاں نال، تیرے نال بھی چنگائی ہوئے گی۔ اے ابن آدم تو بہتری کر لوگاں نال، تیرے نال بھی بہتری ہوئے گی۔ اگر تو کسی نال غلط کریں گا تیرے نال غلط ہوئے گا، کیونکہ اللہ تعالیٰ دی عدالت دا ایک فیصلہ اور قانون ہے، جیسا کرو گے ویسا، سارے بولو ہاں، جیسا کرو گے جیسا کرو گے۔ دلائل تے توجہ، اللہ رب العالمین نے قرآن کریم کے اندر اعلان فرمائے، اللہ فرمانا حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ ہمیشہ نیکی ہوندا ہے، اچھائی دا بدلہ اچھائی ہوندا ہے، چنگائی دا بدلہ چنگائی ہوندا ہے۔ توجہ میری طرف پہلی دلیل تے توجہ کر دے جانا، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد سارے نبی علیہ السلام دی ذات پاک دے درود پاک پڑھو۔ نبی علیہ السلام دی آپ صلی اللہ علیہ وسلم دا اسم گرامی سن کے ہر مسلمان تے درود پاک پڑھنا فرض اور واجب ہو جاندہ ہے، کیونکہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم صرف میرے نبی نہیں، صرف تواڈے نبی نہیں، بلکہ نبی علیہ السلام تے ساری کائنات دے نبی بن کے آئے نے۔ ایک فرد دا نبی نا، ایک ذات دا نبی ہے، ایک فرد دا نبی نا، ایک ذات دا نبی ہے، میرا نبی تے لوگو دن رات دا نبی ہے۔ ایکو ڈیلے رپیٹ برابر کھول کے نا ایک جگہ تے کھڑا رہن دو، جزاک اللہ بارک اللہ۔ ایک فرد دا نبی نا، آواز سمجھ آوے، نہیں سمجھ نہیں آ رہی، سمجھ آوے آواز۔ ایک فرد دا نبی نا، ایک ذات دا نبی ہے، محدود جئی نبوت، یعنی تھوڑی جئی محدود جئی نبوت، سونا نہیں لے کے آیا، محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا، مننا پوے گا تینوں، مننا پوے گا تینوں،
दिन रात दा नबी एक फरद दा नबी ना एक जात दा नबी। अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मोहम्मद रसूलुल्लाह। ये भी रिपीट घटाओ, इको डिले रिपीट घटा के ना वॉल्यूम खोलोगे आवाज समझ आवे बस। जज़ाकल्लाह। अल्लाह ताला दे पाक पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। तवज्जो मेरी तरफ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी है, एदा नाम सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु अन्हुमा। हजरत उमर रज़ियल्लाहु ताला अन्हु दे बड़े बेटे एक दिन अपने घरों मदीना पाक दे विचों सफर ते रवाना होए। सफर ते जांदियां जांदियां दोपहर दा वक्त होया। अपने साथियां नू कहन लगे इस जगह ते पड़ाओ कर लो, इस जगह ते थोड़ा जिहा आराम कर लईए, इस दरख्त दी छां ते थोड़ा जिहा बह जाइए, थोड़ा जिहा खाना भी खा लईए ते आराम भी कर लईए। दस्तरखान विच गया हजरत अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु अन्हुमा उस दस्तरखान ते बैठ गए ने। सैयदना अब्दुल्ला बिन उमर दे साथी भी दस्तरखान ते बैठ गए। हजरत अब्दुल्ला बिन उमर दी नजर पई है सामने एक बंदा खड़ा होए। ओ बंदा बकरियां चरा रहा है, बकरियां दा चरवाहा अपनी बकरियां दा ख्याल कर रहा है। हजरत अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु अन्हुमा ने अपने एक साथी नू भेजा, जाओ इस बंदे नू बुला के ले आओ। हजरत अब्दुल्ला बिन उमर दा साथी गया, इस बकरियां दे चरवाहे नू जड़े वेले बुला के लियांदा। हजरत अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु अन्हु नबी दा सहाबी है। लोगो ये तुहाडे मेरे वर्गा इंसान दे नहीं। मेहमान नू वेख के बंदा चीज लुका लवे, मेहमान नू वेख के बिस्तर दे थल्ले चीज नहीं लुकाई। दूर खड़ा एक अजनबी इंसान है, एदे नाल वाकफियत नहीं, एदे नाल जान पहचान नहीं, लेकिन खैर खाई दा जज्बा ऐसा है, मेहमान नवाजी दा जज्बा ऐसा है। जाओ इस बंदे नू बुला के ले आओ। जेड़े वेले इस बंदे नू बुलाया गया लोगो हजरत अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु अन्हुमा इस बंदे नू कहन लगे साडे नाल बैठ के खाना खा लो। सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु अन्हुमा नो ए बंदा जवाब देन लगा, ऐ इब्ने उमर मैं तुहाडे नाल बैठ के खाना ते खा लेंदा। मुसलमान दा हक होंदा है जदों दावत दिती जाए ओदी दावत कबूल कीती जाए, लेकिन वजह ए वे मैं रोजे दी हालत दे अंदर हां, रोजा है मैनू, इस वजह तो मैं खाना नहीं खाना चाहता। सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु अन्हुमा कहन लगे यारो इनू वेखना ते चाहिए, वेखो ते सही ना दोपहर दा वक्त है, गड़कते दोपहर पहाड़ों दे अंदर बकरियां चराण वाला नौजवान फर्जी रोजा भी नहीं नफली रोजा रखे होया है। जरा इहदी नेकी दा जायजा ते उठाओ, जरा इहदे ईमान दी कुव्वत ते ताकत ते वेखनी चाहिए है। सैयदना अब्दुल्ला बिन उमर इस नौजवान नू कहन लगे, इस गुलाम नू कहन लगे इन्हां बकरियां दे रेवड़ दे विचों एक बकरी सानू दे दे। सैयदना अब्दुल्ला बिन उमर नू कहन लगा मैं ते एक गुलाम हां, ए बकरियां मेरे मालिक दियां ने, इन्हां बकरियां ते इख्तियार मेरा नहीं, मैं ते सिर्फ बकरियां दा चरवाहा हां, मैं बकरी तुहानू नहीं दे सकदा। सैयदना अब्दुल्ला बिन उमर कहन लगे यार तू इस बकरी दी कीमत ले ले। सैयदना अब्दुल्ला बिन उमर नू गुलाम जवाब देन लगा, ऐ इब्ने उमर अगर मैं बकरी दी कीमत ले लवां बकरी तुहानू दे देवां, मैनू जे मेरे मालिक ने पूछ लिया, मेरे मालिक ने मेरे कोलों सवाल कर लिया बकरी किथे वे, मैं अपने मालिक नू की जवाब देंगा, मैं अपने आका नू की जवाब देंगा, जिहदी गुलामी ते नौकरी कर रहा मैं उन्होंने की जवाब देंगा। सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु अन्हुमा कहन लगे अल्लाह दे बंदे बकरी भी दे दे, पैसे भी ले ले, नाल गोशत चों हिस्सा भी ले लई ते मालिक नू ए कह दवी ए बकरियां भेड़ी उठा गए, एक बकरी नू भेड़िया उठा ते खा गए, मालिक नू केड़ा पता लगना है, इत्थे केड़ा मालिक वेख रहा है। सैयदना अब्दुल्ला बिन उमर नू ए बंदा जवाब देन लगा, ऐ
ابن عمر مینوں اس گل دا جواب دے دیو جڑے ویلے میں اپنے مالک دے گھر دے اندر اپنے مالک دی عدالت دے اندر اپنے مالک کے جھوٹ بول کے اے بات کر رہا ہواں کہ بکری بھیڑیا کھا گئے مینوں اس گل دا جواب دیو این اللہ اس دم اللہ کتھے ہوئے گا جے میرا مالک نہیں ویکھ رہا اللہ تے ویکھ رہا نا جے میں مالک نو دھوکا دے لواں گا میں اپنے پروردگار نو کیویں دھوکا دیاں گا اے ابن عمر اگر مالک دی عدالت وچوں جھوٹ مل گئی ایک عدالت آسمان تے بھی رب دی عدالت ہے اس عدالت وچوں مینوں کیوں نہ چھڑائے گا اس عدالت دے اندر کیڑا عذر پیش کراں گا احباب دی وقار سیدنا عبداللہ بن عمر نے جڑے ویلے بات سنی ہے اکھاں وچوں آنسو برس پے نے اے غریب و تیار انسان غلام بندہ ہے روزہ بھی رکھیا ہویا ہے مالک کے جھوٹ بولدا جھوٹ بول بھی سکدا سی لیکن اے دے دل دے اندر اللہ دا ڈر ویکھو اے دے دل دے اندر نیکی دی تڑپ ویکھو سیدنا عبداللہ بن عمر جب واپسی مدینے دی طرف روانہ ہوئے نے تے اکھاں وچوں آنسو برس رہے نے اے ہوئی گل کر رہے نے واہ غلام تیرے الفاظ این اللہ این اللہ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہما او دے مالک دے کولوں آ گئے اس مالک نو کہن لگے غلام مینوں ویچ دے اے غلام فروخت کر دے سیدنا عبداللہ بن عمر نو اس مالک نے قیمت سیدنا عبداللہ بن عمر نے اس مالک نو اس غلام دی قیمت ادا کر دیتی ہے قیمت ادا کرن تو بعد کہن لگے او اللہ دیاں بندیاں میں غلام تے ویچ دیتی بکریاں کون چرائے گا بکریاں بھی ویچ دے اے بکریاں دا اجر تے بکریاں دا ریوڑ بھی مول خرید لیا سیدنا عبداللہ بن عمر پھر اس نوجوان دی طرف شام دا وقت دے نوجوان دے کول آ گئے نوجوان واپسی دیاں تیاریاں دے اندر سیدنا عبداللہ بن عمر کہن لگے اوے اللہ دیا بندیاں میں تینوں خرید آیا تیرے مالک دے کول سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہ مانو کہن لگا جے تسی خرید آئے ہو تے بکریاں تے واپس کرنیاں نے سیدنا عبداللہ بن عمر نے فرمایا اے بکریاں بھی میں مول خرید لیاں نے اے کہن لگا چلو او دی بھی غلامی کردا سا ہن تہاڈی بھی غلامی کر رہا ہاں سیدنا عبداللہ بن عمر آکھن لگے نا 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 تیرے ورگے نوجوان غلام نہیں ہونے چاہیے تیرے ورگے نوجواناں نو غلامی چھکدی نہیں ہے تیرے ورگے نوجواناں نو نوکری اچھی نہیں لگدی اج جا میں تینوں بھی آزاد کر رہا ہاں اج چلا جا میں تینوں بھی آزاد کر رہا ہاں یہ بکریاں بھی تینوں تحفے دے اندر دے رہا ہاں کیونکہ میرے رب دی عدالت دا فیصلہ تے اٹل قانون ہے حل جزاء الاحسان الا الاحسان نیکی دا بدلہ نیکی ہوندا ہے اچھائی دا بدلہ اچھائی ہوندا ہے اے میرے رب دی عدالت دا فیصلہ ہے لوگو نیکیاں کریا کرو اچھائیاں کریا کرو غزوہ بدر دا میدان سج گیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نے بڑی جرات دے بہادری دے نال مار کے بدر دے اندر لڑائی کیتی ہے جہاد کیتا نبی دے یاراں نے اللہ دے پاک پیغمبر دے صحابہ کرام نے 70 کفار نو مار دیتا تے 70 کافراں نو قید کر لیاندا جڑے ویلے نبی پاک دے یاراں نے 70 کافراں نو قید کر کے لیا کے مسجد نبوی دے اندر بن دیتے لوگو 2-3 دنوں تو بعد اے فیصلہ ہو گیا کہ دیت لے کے پیسہ لے کے انہاں قیدیاں نو آزاد کر دیتا جائے نبی پاک دے سامنے کافر ہوندے نے اپنی دیت بھی لے کے ہوندے نے اے دیت لے کے ہوندے نے پیسے لے کے ہوندے نے مال لے کے ہوندے نے نبی پاک کو آزادیاں لے رہے نے انہاں دے اندر کفار قیدیاں دے اندر ایک قیدی ہے جہدا نام جبیر ہے نبی پاک دے کول آیا تے پیسے لے کے آ گیا اللہ دے پاک پیغمبر نو کہن لگا میرے پیسے لے لو دولت لے لو تے مینوں بھی رہائی دے دیو نبی علیہ السلام نے فرمایا نام کی ہے کہن لگا میرا
नाम जुबैर बिन मुतइम है। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया केड़ा जुबैर? मुतइम दा बेटा। आपने फरमाया मुतइम केड़ा? या रसूल अल्लाह मुतइम बिन अदी, अदी दा बेटा मुतइम, मैं मुतइम बिन अदी दा बेटा हाँ। नबी पाक दियां अखां विचों आंसू आ गए। सहाबा कराम सवाल करन लगे या रसूल अल्लाह तुहाडे रोण दी वजह क्या है? आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे यारो मैनू ताइफ दा मंजर याद आ गया है। जदों ताइफ दी वादी दे अंदर मुशरिकीन ताइफ दे काफरां ने मैनू पत्थर मारे, पत्थर मार के लहूलुहान कर दिता। मैं बाग दे अंदर बैठा होया सा, मुतइम बिन अदी मेरे सामने आके खलो गया, कहन लगा ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तेरे चाचे भी तेरे दुश्मन बन गए, तेरे रिश्तेदार भी तेरे दुश्मन बन गए, ते मैनू यकीन है ताइफ वाले तेनू जिंदा वापस नहीं जान देंगे। अगर मैनू कहो ते मैं अपनी अमान दे अंदर ले आके तुहानू मक्के दे अंदर छड़ के आवा। नबी अलैहि सलाम ने फरमाया जी जी मुतइम बिन अदी अगर मैनू मक्के छोड़ आवे अपनी अमान दे अंदर ते मैं तेरा एहसान कदी नहीं भुलांगा। नबी अलैहि सलाम नू मुतइम बिन अदी अपने नाल ला के ताइफ दे काफरां नू ऐलान कीता ऐ ताइफ दे काफरो, ऐ ताइफ दी बस्ती वाले हो, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरी अमान दे अंदर आ गए ने। कोई बंदा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नू नुकसान ना पहुंचावे। ए मक्के दे अंदर छोड़ के चला गया वापसी लोगो। आपने फरमाया मेरे साहबा मैनू एदे बाबे दा एहसान याद आ गया है, मैनू एदे बाबे दी भलाई याद आ गई है, मैनू एदे बाबे दी चंगाई याद आ गई है। आपने फरमाया जा जुबैर ए पैसे भी वापस ले जा, ए दौलत भी वापस ले जा। तेरे बाबे ने मेरे नाल चंगाई कीती सी, अज मैं तेरे नाल चंगाई कर रहा हाँ। जा मैं तेरे कोलों पैसे नहीं लेना चाहता, मैं तेनू मुफ्त रिहा कर रहा हाँ, फ्री दे अंदर आजाद कर रहा हाँ। और आपने फरमाया जुबैर अगर आज तेरा बाबा मुतइम बिन अदी जिंदा होंदा और मैनू आके कहंदा या रसूल अल्लाह बदर दे सारे कैदी छोड़ दो, मैं सारे कैदियां नू रिहाई दे देंदा, सारे कैदियां नू छोड़ देंदा। क्यों? क्योंकि अल्लाह दी अदालत दा फैसला है हल जज़ाउल एहसान इल्लल एहसान। जैसा करोगे वैसा। ओए इथे सामने आ मेरे, इधर आ, इथों उठना नहीं ठीक है, जज़ाक, इथों उठना नहीं, तू ही नहीं हिलना, जज़ाक अल्लाह, मेरी तरफ तो जो नहीं नहीं करेंगे, जज़ाक अल्लाह, इथों नहीं हिटना ठीक है, इथे बैठो या बाहर चला जाओ। हल जज़ाउल एहसान इल्लल एहसान। रोना नहीं ठीक है ना, चुप करके बैठो, जज़ाक अल्लाह, शोर भी नहीं करना। अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दी अदालत दा फैसला है अल जज़ाउल एहसान इल्लल एहसान। जैसा करोगे, बोलो जैसा करोगे। मैं ते जुमा पढ़ाया, मैं ते थका होया, तुहानू ते नहीं थके होना चाहिए। जैसा करोगे। वो एक शहरी बंदा पिंड च गया ना, पिंड च उन्हें पिंड जाके, पिंड के लोग बड़े मेहमान नवाज होंगे ने, मेहमान नवाज लोग होंगे ने, तो पिंड के बंदे ने पूछा जी की खाओगे की पियोगे, कोई तुहानू चाय पिलाइए, कोई बोतल पिलाइए, कोई दुध पिलाइए। उन्हें कहा जी चाय बोतल तो रोज़ होंदी है, लस्सी कदे कदे मिलती है, लस्सी लिया। वो पिंड का चौधरी लस्सी लैन तुर पिया घरों, ते ओ कर्मा वाली नूं कहन लगा चौधरानी नूं लस्सी है। उन्हें कहा लस्सी है तो सी पर मुक गई है, एक गिलास लस्सी का पिया हुआ है। उन्हें कहा चलो लस्सी ते लड़ाई का की है, जिन्नी मर्जी वधा लोगा, तू लिया लस्सी। उन्हें एक गिलास लस्सी का उतला स्पीकर बंद कर दो अगर चलता पे, चल रहे ऊपर स्पीकर, अच्छा ये फिर उत्तों आवाज किस चीज की आ रही? अच्छा ठीक, अच्छा मेरी तरफ तो जरो। वो चौधरी साहब तवज्जो सारे दी मेरी, वो चौधरी साहब कहने लगे लस्सी का गिलास अगा उतो पानी पा लेने, लस्सी वधा लेने। उन्हें जग दे विच लस्सी पाई एक गिलास से उतो पानी का नाल जग भर लिया। तो चौधरी साहब का डेरा थोड़ा जहा दूर सी, हजरत होरी लैके गए, जसों
ਉਹ ਲੱਸੀ ਥੱਲੇ ਬਹਿ ਗਈ ਤੇ ਪਾਣੀ ਉੱਤੇ ਆ ਗਿਆ। ਅਕਸਰ ਜੱਟ ਬੈਠੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ, ਲੱਸੀ ਥੱਲੇ ਬਹਿ ਗਈ ਤੇ ਉਹ ਬੰਦਾ ਵੇਖ ਕੇ ਹੱਸੀ ਜਾਵੇ, ਸ਼ਹਿਰੀ ਬੰਦਾ। ਉਹ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਪੁੱਛਦੇ ਨੇ ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਹੱਸ ਰਹੇ ਹੋ? ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੈਂ ਤੇ ਥੱਕਾ ਹੀ ਥੱਕਾ, ਲੱਸੀ ਮੇਰੇ ਨਾਲ ਬਹੁਤ ਹੀ ਥੱਕੀ ਹੈ। ਮੈਂ ਤੇ ਚਲੋ ਜੁਮਾ ਪੜਾਇਆ, ਮੈਂ ਤੇ ਥੱਕਾਂ, ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਬਹੁਤੇ ਥੱਕੇ ਹੋ। ਇਹ ਤਕਰੀਰ ਕਰਨੀ ਹੈ। ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਮਗਰਬ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਥੇ ਕੋਈ ਟਾਊਨ ਹੈ ਖੁਰਮ ਟਾਊਨ, ਉੱਥੇ मैं तकरीर करनी है। तुसा अहबाब मेरी तरफ तवज्जो रखो, नाल बोलो जैसा करोगे। मैं असल सराकी खतीबा, तुसा पंजाबी रोला पवाता है, जैसा करोगे जज़ाकल्लाह, अल्लाह तुहानू इज्जत दे। बोलदे रहना है, ये सबक याद करके जाना है। नबी अलैहिस्सलाम दे कोल तवज्जो मेरी तरफ, बहना इत्थे जाना नहीं। हल जज़ाउल एहसान इल्लल एहसान। नबी पाक इमामुल अंबिया इमामुल हुदा जनाबे मोहम्मद, सारे दरूदे पाक पढ़िया करो। दिन हशर नु सजदे कर करके, दिन हशर नु सजदे कर करके सरकार ने रब नु मना लेना। दिन हशर नु सजदे कर करके सरकार ने रब नु मना लेना। जेड़े पढ़दे दुरूद आका ते, जेड़े पढ़दे दुरूद आका ते घुट घुट के सीने ला लेना। दिन हशर नु सजदे कर करके सरकार ने रब नु मना लेना। और जदों सारे नबियां ना करनी, मेरे पीर ने उदों हाँ करनी। और जदों सारे नबियां ना करनी, साडे पीर ने उदों हाँ करनी। मेरी तरफ, और जदों सारे नबियां ना करनी, साडे पीर ने उदों हाँ करनी। कुल नबियां नबी साडे नो, कुल नबियां नबी साडे नो अपना सरदार बना लेना। कुल नबियां नबी साडे नो अपना सरदार बना लेना। दिन हशर नु सजदे कर करके सरकार ने रब नु मना लेना। ते बड़ा कीमती जुमला, बड़ा कीमती जुमला। मैं सुने जन्नत सोनी है, पर उस दिन इस ते उरूज होना। ओए मेरा ईमान जन्नत सोनी है, पर उस दिन इस ते उरूज होना। ओए पर उस दिन इस ते उरूज होना। तवज्जो, पर उस दिन इस ते उरूज होना। जदों मेरे आका जन्नत विच, जदों साडे आका जन्नत विच, जदों साडे मदनी जन्नत विच, सने उम्मतियां डेरा ला लेना, सने उम्मतियां डेरा ला लेना। दिन हशर नु सजदे कर करके सरकार ने रब नु मना लेना। जेड़े पढ़दे दुरूद आका ते, जेड़े पढ़दे दुरूद आका ते, जेड़े पढ़दे दुरूद आका ते घुट घुट के सीने ला लेना। पढ़ो जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम। अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दे कोल कुछ औरतां आईयां होईयां ने। नबी अलैहि सलाम नु सहाबा कराम ने अर्ज कीती, या रसूल अल्लाह एक औरत आई होई है ते तुहानू मिलना चाहदी है। नबी अलैहि सलाम ने फरमाया कौन है औरत? या रसूल अल्लाह एक औरत अपना नाम शीमा दसदी है, दूसरी औरत अपना नाम हलीमा दसदी है। नबी अलैहि सलाम दौड़ के गए थे शीमा ते हलीमा दी तरफ। जरा मेरी तरफ तवज्जो करना। अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम नो शीमा कहन लगी, या रसूल अल्लाह हुण ते मैं बुढ़ड़ी हो गई हां, पहचानो मैं ओही शीमा हां जेड़ी तुहानू झोलीए च उठा के खिडांदी रही हां। मैं ओ तुहाडी बहन हां जेड़ी तुहानू झोलीए च उठा के खिडांदी रही हां। तवज्जो मेरी तरफ। नबी पाक ने फरमाया शीमा कोई निशानी? या रसूल अल्लाह देखो इस मेरी बाजू दे उत्ते छोटे होंदियां जदों मैं तुहानू लाड प्यार करदी सां, प्यार दे नाल
نال تساں میرے بازو دے اوتے دندان مبارک لگے سن، نشان اج بھی موجود ہے۔ نبی پاک نو جڑے ویلے شیما نے نشان وکھائے لوگو، اللہ دے پاک پیغمبر نے فرمایا شیما مانگ کی منگنا چاہندی ہے؟ نبی علیہ السلام نو شیما کہن لگی یا رسول اللہ میرے قبیلے دے کچھ قیدی آئے ہوئے نے، اللہ دے پاک پیغمبر میری ریکویسٹ تے گزارش ہے انہاں قیدیاں نو رہا کر دیو۔ جڑے ویلے اے بات کیتی ہے لوگو، جاؤ اٹھاؤ تاریخ اسلام سیر علم النبلا دے اندر امام زہبی رحمہ اللہ لکھ دینے 6000 قیدی 6000 قیدی نبی پاک نے شیما دے کہن تے آزاد کر دیتا، رہا کر دیتا۔ کیوں؟ کیونکہ شیما میرے نبی دے نال نیکی کر دی رہی ہے، اللہ دے پاک پیغمبر دے نال شیما کلے نبی دے نال نیکی کر دی رہی ہے، آپ نے 6000 بندے دے نال نیکی کیتی ہے۔ کی پیغام مل رہے ہیں حل جزاء الاحسان الا الاحسان، تسی کسے نال نیکی کرو گے تو ہاڈے نال بھی نیکی ہوئے گی۔ آخری باتاں تے میری طرف توجہ کر دے جانا، اللہ پاک نے قرآن کریم دے اندر ایک واقعہ نقل فرمایا ہے۔ سیدنا موسیٰ علیہ السلام اور سیدنا خضر علیہ السلام اے اللہ دے دو نبی راستے دے اندر سفر کر رہے نے۔ سیدنا خضر علیہ السلام موسیٰ علیہ السلام نو کہن لگے موسیٰ اے جڑی دیوار گرن والی ہے اس دیوار نو دوبارہ تعمیر کرنا ہے، اس دیوار نو دوبارہ سیدھیاں کرنا ہے، گارا بن رہے ہیں، اٹاں لگ رہی نے، دیوار سیدھی ہو رہی ہے۔ سیدنا موسیٰ علیہ السلام سوال کرن لگے اے خضر اسی اللہ دے نبیاں دا کم دیواراں بڑھاوا نہیں ہوندا، اج اے دیوار سیدھی کیوں کر رہے ہیں؟ اج اے جڑی دیوار ہے اینو اسی کیوں تعمیر کر رہے ہیں؟ ساڈا اس دیوار دے نال کی واسطہ؟ سیدنا خضر علیہ السلام آکھن لگے وَأَمَّا الْجِدَارُ اے جڑی دیوار ہے اے دو یتیم بچیاں دی دیوار ہے، اس دیوار دے پیچھے انہاں یتیم بچیاں دا خزانہ پیا ہوا ہے۔ اللہ پاک نے حکم دیتا ہے جے اے دیوار گر گئی یتیم بچیاں دا خزانہ لوگ اٹھا لین گے، میں رب انہاں یتیم بچیاں دے خزانے دی حفاظت نبیوں کولوں مزدوری کروا کے کروا رہا ہاں، انہاں یتیم بچیاں دے مال دی حفاظت کرو۔ جاؤ اٹھاؤ اللہ دا قرآن، اس علاقے دے اندر یتیم بچے آخر ہو بھی ہے سن، صرف انہاں دو یتیم بچیاں دے مال دی اللہ حفاظت نبیوں کولوں کیوں کروا رہا ہے؟ اٹھاؤ اللہ دا قرآن۔ اللہ فرماتا ہے فکان ابوہما صالحا، اس وجہ تو انہاں یتیم بچیاں دے مال دی حفاظت ہو رہی ہے کیونکہ انہاں یتیم بچیاں دے ماں باپ نیکیاں کرن والے سن۔ یتیم بچے اور بھی اس محلے اس علاقے دے اندر آئے نے، اور یتیماں دے مال دی اللہ حفاظت کیوں نہیں کروا رہا؟ نبیاں کولوں اللہ پاک اس دیوار نو سیدھا کروا کے انہاں صرف دو یتیم بچیاں دے مال دی حفاظت کروا رہے۔ اٹھاؤ اللہ دا قرآن، کیوں کروا رہے ہیں؟ انہاں دے ماں باپ نیکیاں کردے سن، اللہ دا قانون قدرت حل جزاء الاحسان الا الاحسان، جیسا کرو گے ویسا۔ جے تسی کسے نال نیکی کرو گے تہاڈیاں نسلاں نال نیکی ہوئے گی۔ اپنی اولاد دا مستقبل بنانا چاہندے ہو، کوٹھیاں نال مستقبل نہیں بندے، گڈیاں نال دکاناں نال مستقبل نہیں بندے۔ اوے اکو زلزلے دا جھٹکا آوے کوٹھیاں مٹیاں میٹ ہو جاندیاں نے، ایکسیڈنٹ ہوئے او کاراں چورو چور ہو جاندیاں نے، کاروبار وچ نفع نقصان ہوندا رہندا ہے۔ ایک ایسی چیز ہے جے دے اندر نقصان نہیں ہے، اللہ دی عدالت دا اٹل فیصلہ اور اللہ تعالی دی عدالت دا قانون ہے حل جزاء الاحسان الا الاحسان۔ تسی کسے نال نیکی کرو تہاڈے نال نیکی نہ ہوے انج ہو ہی نہیں سکدا۔ اگر چاہندے ہو تہاڈی اولاد دا مستقبل اچھا بن جائے، انہاں بچیاں دا مستقبل اچھا بن جائے، پھر یتیم بچیاں نال تساں نیکی کیتا کرو، تہاڈے بچے یتیم ہون گے، آٹومیٹک تہاڈے یتیم بچیاں نال نیکی ہوئے گی۔ اگر چاہندے ہو ساڈی اولاد فرما بردار بنے، پھر اپنے والدین دے کے اچھی نہیں بولنا۔
کیوں اگر جیسا کرو گے ویسا بھرو گے. تسی اپنے والدین دی فرما برداری کرو گے تہاڈی اولاد فرما بردار بنے گی, نہیں کرو گے نہیں بنے گی. حل جزاء الاحسان الا الاحسان, جیسا کرو گے جیسی کرنی ویسی بھرنی, جو کچھ رہے سو وہ کچھ جیسو. یہ تے اللہ دی عدالت دا قانون ہے. اللہ پاک نے قانون بنایا ہوا ہے, جیسا کرو گے ویسا بھرو گے, اسی طرح ہی ہوئے گا. محترم سامعین کرام, جے تسی اج کسی بیوہ عورت دے نال دھوکا کر رہے ہو, تہاڈی بھی عورت بیوہ ہونا ہے, دھوکا ہوئے گا. تسی کسی عورت دی بھلائی کر رہے ہو, تہاڈے نال بھلائی ہوئے گی. یہ اللہ دا قانون ہے, اس قانون نو کوئی تبدیل نہیں کر سکتا. عدالت السماء, آسمان دی عدالت ہے. تسی غور نہیں کیتا. اور میں ہن ایک دو مثالاں ایویں سر تو بغیر ہی چند مثالاں دے دیاں. جے تسی کسے تے ظلم کرو گے, ایتھوں ڈھل مل گئی, آندے نے جی تینوں نہیں پتا, تو مینوں نہیں جاندا, کتھے تک تو میرے مگر جائیں گا, ہائی کورٹ لے جاؤں گا, سپریم کورٹ لے جاؤں گا, تیری اوقات ہی نہیں سپریم کورٹ جان دی. اور جے او دی سپریم کورٹ جان دی اوقات نہیں, ایک سپریم کورٹ اتے بھی ہے. جے او اس سپریم کورٹ چلا گیا, پھر تیری بربادی تے ہلاکت تے دن شروع ہو گئے نے. ڈرو اس وقت تو کہ کوئی مظلوم اپنا فیصلہ اللہ دی عدالت تے چھوڑ دے وے. ڈرو اس وقت تو کوئی مظلوم, کوئی یتیم, کوئی مسکین, کوئی غریب, کوئی بیوہ اپنا فیصلہ اللہ دی عدالت تے چھوڑ دے وے. دنیا دی عدالتاں چوں چھوٹ مل جاندی ہے, اللہ دی عدالت چوں چھوٹ نہیں جے ملدی. تساں غور نہیں کیتا, او فرعون جڑا آندا ہوندا سی انا ربکم الاعلی, میں ہی تہاڈا سب تو اعلی رب ہاں. رب نے انج مٹیاں میٹ کیتا, غوطے کھا کھا کے ہائیں بھر بھر کے آندا آمنت برب موسیٰ و ہارون تلک الایام نداولها بین الناس. اس دولت تے مان نہ کر, انہاں عہدیاں تے مان نہ کر. جدوں رب دا فیصلہ ہوندا ہے پھر عہدے کم نہیں دیندے, پھر یاراں دی یاری کم نہیں دیندی, پھر پیسہ دولت کم نہیں جے دیندی. حضرات ذی وقار ذرا غور کرنا. او ابو جہل جڑا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ غریب صحابی ہے, مکے دے اندر اے عبداللہ بن مسعود دے سینے تے بہ کے, کئی علماء کرام موجود نے, عبداللہ بن مسعود دے سینے تے بہ کے عبداللہ بن مسعود نو اذیت دیندا ہوندا سی, متھے تے سر دے اندر زخم کردا ہوندا سی. تلک الیام نداولها بین الناس, اے دنیا مکافات عمل ہے. اگر تسی نہ کسی نال ظلم کر رہے ہو نا, اے او دے نال ظلم نہیں کر رہے, اپنی تاریخ لکھ رہے ہو کہ میرے نال آن والے دن چینج ہوئے گا. اے ابو جہل عبداللہ بن مسعود دے سینے تے بہ کے زخم کردہ ہوندا سی سر وچ. اللہ نے لیاندا پھر ابو جہل نو, لیاندا ابو جہل نو. ابو جہل نو معوذ و معاذ نے جس ٹائم مار گرایا نا, ہلے زندہ سی, عبداللہ بن مسعود تلوار لے کے گئے اور کہنے لگے اے ابو جہل او وقت یاد کر, میرا سینہ ہوندا سی تو بیٹھتا سی, آج تیرا سینہ ہے, میں عبداللہ بن مسعود بیٹھا ہے. تیرے ہاتھ وچ بھی تلوار ہوندی سی, میرے ہاتھ وچ بھی تلوار ہوندی سی, اور او ہو بہو تو بھی میرے متھے اور سر تے زخم کردا سے, میں بھی اج تیرے متھے اور سر نو کچلاں گا. فرق صرف اتنا ہے, تیرے کول تلوار نویں ہوندی سی, میرے کول تلوار پرانی ہے. بس حل جزاء الاحسان الا الاحسان. نیکی کرو گے نیکی ہوئے گی, برائی کرو گے برائی ہوئے گی. غور نہیں کیتا, امیہ بلال نو تپدے انگاریاں تے لٹا کے سینے تے پتھر رکھدا ہوندا سی. رب دی عدالت دا فیصلہ ہویا, امیہ بدر دے اندر آیا, سیدنا عبد الرحمن بن عوف نے امان دیتی. عبد الرحمن بن عوف امیہ دے سینے تے لیٹ گئے, تھلے امیہ لیٹے ہوئے, حضرت بلال دے ہتھاں تلوار ہے. بلال پیٹ تلوار مار کے پیٹ چاک کیتا, امیہ موٹا سی, امیہ تے چیکا مارن لگ پیا, چانگرا مارن لگ پیا. رب نے آسمان تو پیغام بھیجیا, تلک الیام نداولها بین الناس. اے دولتاں سدا بہار نہیں, کسی تے ظلم کرن لگیاں سوچیں, اے اپنی تاریخ آپ لکھ رہے ہیں, جیسا کرو گے ویسا, جیسا کرو گے ویسا. سیدنا سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ تے عورت نے الزام لگایا کہ سعید بن زید فلاں میرے گھر تے فلاں جگہ تے قبضہ کیتا ہویا ہے, اے جڑی جگہ تے سعید بن زید رہندا ہے اے دی نہیں میری ہے. عدالت دے اندر فیصلہ آیا, جس وقت عدالت دے اندر فیصلہ آیا, سیدنا سعید بن زید سب کو رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ وقت نے بلایا. سعید بن زید کہنے لگے خلیفہ وقت
تینوں پتہ ہے میں نبی دا صحابی ہاں اور مینوں نبی پاک دی حدیث یاد ہے، اس حدیث دا راوی ہاں میں، کسی نے کسی دی ایک بالشت زمین تے قبضہ کیتا، کل قیامت والے دن 7 زمیناں او دے گلے توق بنا کے اللہ پھرائے گا، میں کیوں کسی دی زمین تے قبضہ کراں گا؟ لیکن اس عورت نے جھوٹیاں قسماں تے گواہیاں دوا کے کیس جت لیا، دنیا دی عدالت چوں کیس جتیا، آسمان دی عدالت چوں فیصلہ ہویا۔ سیدنا سعید بن زید کہنے لگے اللہ سونیا دنیا دی عدالت میرے گل نہیں سنی، آسمان دی عدالت ہے، پھر رب دی عدالت جدو کیس گیا نا، رب دی عدالت نے فیصلہ کیتا، اس عورت نو اسے زمین دے اندر ایک کھڈے دے اندر اللہ پاک نے چڑھا چڑھا کے ماریا، چڑھتی چڑھتی عورت اسے کھڈے دے اندر مر گئی، قبر بھی کسے نہ بنائی۔ آسمان تو آواز آئی تلک الایام نداولھا بین الناس، جیسا کرو گے ویسا بھرو گے، جیسی کرنی ویسی، جیسا کرو گے ویسا، جی میں تسی کرو، تسی کس نال نیکی کرو گے تو نال نیکی ہوئے گی، تسی کس نال اچھائی کرو گے۔ اللہ تعالی بخاری شریف دی حدیث ہے، اللہ رب العالمین نے فرشتے نو بھیجا، فرشتہ ایک بندے دی روح قبض کرن آیا، نام اعمال گناہ ہی گناہ نے، فرشتہ پوچھن لگا کوئی ایسی ایک نیکی دس، ایک نیکی کوئی اپنی طرفوں، وہ کہنے لگا کہ میں کاروباری بندہ سا، تاجر آدمی سا، لوگ میرے کول ادھاراں تے سامان لے جاندے سن، مال لے جاندے سن، میں اپنے غلاماں تے نوکراں نوں آرڈر دیتا ہویا سی جڑا بندہ غریب ہوئے اپنے وقت تے پیسے نہ دے سکے انہوں معاف کر دیا جے، اور جڑا بندہ امیر ہوئے انہوں مہلت دے دیا جے۔ مینوں انی کوئی نیکی یاد ہے کہ میں اللہ دے بندیاں نال نیکی کردا ہوں سا، بخاری شریف دی حدیث ہے، اللہ پاک نے کہا اس بندے نوں معاف کر دیو کیونکہ میرے بندیاں نال نیکی کردا رہا ہے، جنت دا وارث بنا دیو کیوں میرے بندیاں نال نیکی کردا رہا ہے۔ حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ نیکی ہوندا ہے۔ اگر اج تسی کسی دے مال تے قبضہ کر رہے ہو تواڈے مال تے قبضہ ہوئے گا، اگر اج تسی کسی نال دھوکا کر رہے ہو تواڈے نال دھوکا ہوئے گا، اگر اج تسی کسی تے ظلم کر رہے ہو تواڈے نال ظلم ہوئے گا۔ میں ایک کتاب دے اندر پڑھ رہا سا عدالت السما، ایک عراق دے شیخ نے انہاں کتاب لکھی ہے، وہ کہندے نے عراق دے اندر ایک بہت بڑا تاجر سی، وہ غیر ملک دے اندر تجارت کردا ہوندا سی، وہ تاجر جس ویلے تجارت کردا ہوندا سی اس تاجر دی عمر زیادہ ہو گئی، بوڑھا ہو گیا، انہیں اپنے بیٹے نو غیر ملک کے تجارت واسطے بھیجیا، نوجوان بیٹا غیر ملک تجارت واسطے جا رہے ہیں، اور بیٹے نو کہنے لگا بیٹا اپنی بہناں دی عزت دی حفاظت کریں، اپنی بہناں دی عزت دی حفاظت کریں۔ بیٹا کہنے لگا ابو جی بہناں دی عزت دی حفاظت میں تے ادھر جا رہا کیویں، کیا کسی دی بہن تے نظر نہ رکھی۔ اے چلا گیا، تجارت ہوئی ہے، تجارت تو بعد واپسی آن لگے، ایک عورت خوبصورت لڑکی کھڑی ہوئی ہے، ایدا شیطان نے حملہ کیتا اس عورت دی طرف، ایدا دل مائل ہویا، اے گیا زبردستی اس عورت دا بوسہ لیا، عورت دا بوسہ لے کے واپسی آیا، بابا اپنے گھر دے اندر بیٹھ کے رو رہے ہیں۔ بابا جان کیوں رو رہے ہو؟ کیا تینوں نہیں سی کیا اپنی بہنوں دی عزت دی حفاظت کری؟ بابا جان میں تے کچھ بھی نہیں کیتا۔ کہنے لگے کچھ نہ کچھ کیتا ہی۔ کہنے لگا میں بابا جان صرف اتنا کو عمل کیتا ہے۔ کہنے لگے 50 سال ہو گئے نے جڑا ساڈا نوکر غلام ساڈے گھر دے اندر رہندا ہے، چٹی سفید داڑھی ہے، اج تک اس بندے دی نظر بھی میں غلط نہیں ویکھی۔ جنج تو کیتا ہے نا انج ہی اج نے ساڈی بیٹی دے نال کیتا ہے، جویں تو یہ عمل کر کے شرمندہ ہویا ہے، اے بزرگ بھی اسی طرح عمل کر کے شرمندہ ہویا ہے۔ جیسا کرو گے ویسا بھرو گے، جویں تو کیتا ہوں۔ اگر اج کسی دی بہن بیٹی دے نال وقت پاس کر رہے ہیں نا نوجوان، کل اے دی بہن بیٹی نال وقت پاس کرن گے لوگ۔ باتاں کڑویاں نے لیکن حقائق تے مبنی باتاں نے۔ اگر اج اسی کسی دی بہن بیٹی دے غلط کی ساڈی اج کل محفل ہی ہوندی ہے، فلانے دی بیٹی انجے، فلانے دی گھر دی انجے، فلانے دی انجے، فلانا جنتی ہے، فلانا جنمی ہے، ساڈی محفل ہی ہے وے۔ اور لوگاں نو فائدہ پہنچایا کرو، زبان دے ذریعے فائدہ پہنچا سکدے ہو، کسی دے اچھے لباس دی تعریف کر کے انہوں فائدہ پہنچاؤ، انہوں خوش، ہر بندے نو خوشی چاہیے ہے، فائدہ پہنچایا کرو۔ ارحموا من فی الارض یرحمکم اللہ من فی السماء، تسی زمین والیاں تے رحم کرو گے آسمان والا تواڈے تے رحم کرے گا، تسی زمین والیاں نو فائدہ پہنچاؤ گے آسمان والا تانوں فائدے پہنچائے گا۔ من سلم المسلمون المسلم من سلم المسلمون من لسانی و یدی، مسلمان ہے ہیو جدی زبان اور جدے ہاتھ تو دوسرا مسلمان محفوظ ہوئے۔ کدی غور کرو کیا ساڈے ہاتھ اور ساڈی زبان تو ساڈا ہمسایہ محفوظ ہے؟ اس وقت تو ڈرو، ایک کو جملہ یاد کر کے جاؤ کہ کوئی بندہ تواڈے میرے خلاف اللہ دی عدالت شکایت نہ لگا دے،
جدوں کسے بندے نے اللہ دی عدالت تواڈے میرے خلاف شکایت لگا دیتی پھر دنیا دا کوئی عہدہ کام نہیں ہونا، دنیا دا کوئی تعلق کام نہیں ہونا، اللہ دی عدالت دے اندر دنیا دی کوئی یاری کام نہیں ہونی، پیسہ کام نہیں ہونا۔ حل جزاء الاحسان الا الاحسان، جیسا کرو گے ویسا بھرو گے۔ اللہ عمل دی توفیق عطا ہاں مسجد دی توسیع کر رہے ہیں ماشاءاللہ۔ تسی ویکھو نا جس ویلے سب تو پہلا سوال ہونا ہے کس چیز دا سوال ہونا ہے؟ سب تو بڑی عبادت کی ہے؟ نماز کتے فرض ہے؟ کتے فرض ہے؟ گھر کتے؟ مسجد اوے مسجد دی اتنی ہے یعنی انسان دی تخلیق دا مسجد مقصد ہی مسجد نال تعلق ہے۔ انسان دی تخلیق دا مقصد ہی، انسان دی پیدائش دا مقصد ہی مسجد نال تعلق۔ بچہ پیدا ہوندا ہے کان وچ کی کردے ہو؟ کی کہندے ہو؟ کیوں؟ بچے نو پہلی آواز یہ دیتی ہے بھئی تیرا تعلق اذان نال ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام نو جس ویلے لشکر روانہ کر دے سن، آپ صلی اللہ علیہ وسلم کچھ وصیتاں فرماندے سن، عورتاں تے حملہ نہیں کرنا، بزرگاں تے حملہ نہیں کرنا، بچیاں تے حملہ نہیں کرنا، ستے پیاں لوگاں تے حملہ، جڑی وسطی وچ اذان آ رہی ہوئے اس وسطی تے حملہ نہیں کرنا، کیونکہ اس وسطی دے اندر مسجد قائم ہے، جس جگہ تے مسجد قائم ہے اتھے اللہ دی رحمت ہے۔ اور میں ایک دعویٰ کرن لگا اس دعوے دی دلیل دا ذمہ دار ہاں، جڑا بندہ مسجد چل کے آندا ہوئے، مسجد دے نال محبت کردا ہوئے، اے ہلے میں لینے نے انشاءاللہ۔ ہاں انشاءاللہ سارے میں خود بھی دیاں گا، سارے دیں گے انشاءاللہ۔ جڑا بندہ مسجد نال محبت کردا ہوئے انہوں مرد وقت کلمہ نصیب ہوندا ہے۔ دلیل کی ہے نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے روز آپ صلی اللہ علیہ وسلم درس دیندے ہوندے سن، ایک دن آپ نے درس نہیں دیتا، یا رسول اللہ وجہ کی؟ آپ نے فرمایا وہ جڑا بچہ بہندا سی میرے درس سے جو بچہ نظر نہیں آ رہا، او بچہ نظر نہیں آ رہا، یا رسول اللہ او بچہ تے بیمار ہے، او بچہ یہودی دا بچہ سی۔ آپ نے فرمایا میں چل کے جانا چاہنا ہوں دے گھر، آپ نے دسیا گیا یا رسول اللہ او تے یہودی دا بچہ ہے۔ آپ نے فرمایا مسجد تے ہوندا سی نا باویں یہودی دا بچہ ہے، چلو۔ آپ صلی اللہ علیہ وسلم دے گھر گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کلمہ پڑھ، انہوں کلمہ پڑھایا، اللہ نے نبی نو او دے گھر او دی موت تو پہلے لے کے گیا، اللہ نبی پاک نو لے کے گیا او دے گھر، نبی پاک نے کلمہ پڑھایا، کلمہ پڑھدیاں سار فوت ہو گیا وہ بچہ۔ کی مطلب ہے جدہ مسجد نال محبت، مسجد نال تعلق ہوئے، اللہ دی رحمت اور برکت۔ تساں اس عورت سودا نامی نو نہیں جان دے جڑی عورت مسجد دی صفائی کر دی ہوندی سی، آپ نے فرمایا وہ سودا نامی عورت نہیں ہوندی، یا رسول اللہ تے فوت ہو گئی ہے چند دن پہلے۔ آپ نے فرمایا میں نو دسیا نہیں، آپ صلی اللہ علیہ وسلم نو دسیا کہ یا رسول اللہ تسی ستے سو، مسجد دی خادمہ سی، کی حیثیت سی، اساں انہوں دفنا ہے۔ آپ نے فرمایا میرے صحابہ تو انہوں دی حیثیت دے نہیں پتا، چلو میں نو دی قبر تے لے چلو، دلونی علی قبریہا۔ آپ دی قبر تے گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج رو رو کے دعاواں کیتیاں جویں جنازہ پڑھی دے۔ احباب دی وقار، مسجد نال تعلق، مسجد نال محبت اسلام دی بنیاد ہے، اسلام دی اساس ہے، اور مسجداں اس دنیا تے اللہ دی جنت دے باغ نے۔ سیدنا ابراہیم علیہ السلام نو جدوں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ملن گئے تے اللہ سیدنا ابراہیم نے آکھیا اپنی امت نو تحفہ پیش کرے آجے مسجد دے جنتی پھل کھایا کرو۔ جنتی پھل کی نے یا رسول اللہ؟ جدوں مسجد آیا کرو سبحان اللہ والحمدللہ واللہ اکبر لا الہ الا اللہ، یعنی جنت مسجد ہے اور لا الہ الا اللہ اللہ اکبر سبحان اللہ الحمدللہ اے جنت دے پھل نے۔ یعنی مسجداں دنیا تے اللہ دی جنت دیاں، اللہ تعالی دی جنت نے، اللہ دی جنت دے باغ نے۔ مسجداں نال محبت، مسجداں نال پیار۔ نبی پاک نے فرمایا من بنا للہ مسجدا بن اللہ لہو بیتن فی الجنہ، جڑا دنیا تے اللہ دا گھر بنائے گا اللہ رب العالمین جنت تے جو دا گھر بنائے گا۔ ایک اور حدیث دے اندر میں پڑھے ہے، نبی پاک نے فرمایا جڑا بندہ ایک گھونسلے جنی بھی مسجد، چڑیا دے گھونسلے جنی مسجد بنائے گا اللہ او دا جنت وچ محل بنائے گا۔ چڑیا دے گھونسلے جنی مسجد تے ہوندی کو نہیں،
چڑیا دے گھونسلے جنی مسجد تے ہوندی کوئی نہیں. محدثین کرام نے اس دی تفسیر اور اس دی وضاحت انج بیان کیتی ہے کہ کوئی بندہ مسجد دا کسے حصے دا بھی خیال کرے گا اللہ رب العالمین دا مسجد دے اندر جنت وچ گھر بنائے گا. اور ایک اور حدیث سنو, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت والے جدن کوئی سایہ نہیں ہوئے گا, اللہ پاک اس بندے نو لب کے فرشتیاں نو کہے گا لب کے لیاؤ اس بندے نو, اللہ عرش دے سایہ تھلے عرش دے تھلے سایہ دے گا. کیڑے بندے نو؟ جڑے بندے نے مسجد نال پیار کے, مسجد دے پکھیاں دا خیال کیتا, بلب دا خیال, مسجد دیاں صفاں نال محبت, مسجد دے نال دل لگ گیا. احباب دی وقار اتنی حدیثاں سنن دے بعد بھی جے تساں ہزار بھی 500 بھی نہ دیو تے رہی صحیح گل. نبی پاک دی ایک حدیث سنی ہے سیدنا ابو بکر صدیق نے, ایک حدیث غور کیتے ہیں. آپ نے فرمایا میرے صحابہ مال چاہیے مال لے کے آؤ. عمر گھر دا ادھا مال لے کے آئے, سیدنا صدیق گھر دا سارا مال لے کے آئے. دیواراں تے ہاتھ مار رہے نے کوئی ایسی چیز نہ رہ جائے جڑی نبی پاک دے حکم تو قربان نہ کر دیاں. اے صدیق دا ایمان ہے, گھر وچ کوئی چیز نہیں رہن دیتی. اور نبی پاک قباء گئے, سب تو پہلے مسجد بنائی. اللہ دے پاک پیغمبر مدینے گئے, آپ ابو ایوب انصاری دے گھر مہمان ٹھہرے, سب تو پہلے مسجد نبوی بنائی. اتنا تیرا میرا گھر ضروری نہیں جتنا مسجد ضروری ہے, اتنا دفتر ضروری نہیں جتنا مسجد ضروری. اتنیاں وڈیاں وڈیاں کوٹھیاں بنا لیاں نے تے اللہ دا گھر پورا محلہ رل کے نہیں بنا سکدا. کلا بندہ کروڑاں دی مسجد کروڑاں دی کوٹھی بنا لیندا ہے تے پورا محلہ رل کے لکھاں دی مسجد نہیں بنا سکدا. سانو اس بارے سوچنا چاہیے. مساجد اسلام دے قلعے نے, مساجد دے اندر جہاد دی ٹریننگ ہوندی سی, نکاح ہوندا سی, بیت المال دا سسٹم, صدقات و خیرات. مساجد اساں مسجداں نو صرف نماز تک محدود کر دیتا, نماز تو بعد تالا لا دیو. نہیں, مساجد اسلام دے قلعے نے, اتوں اسلام نو مضبوطی ملدی ہے. مساجد مضبوط ہون گیاں تے ساڈے گھر, ساڈا اسلام, ساڈا ایمان محفوظ رہے گا. اللہ رب العالمین تو دعا ہے جو سنے سنائے اللہ عمل دی توفیق عطا فرمائے. جڑے ساتھی ہن تعاون کرنا چاہندے نے وہ کر دین, جڑے ساتھی بعد وچ تعاون کرنا چاہن وہ مسجد دے نال تعاون کر سکدے نے. زبردستی نہیں لینا چاہندے, اسی اس طرح لینا چاہندے ہیں جڑا بندہ شوق نال دے اور اللہ دے گھر وچ حسب توفیق دیندے ہو. غور نہیں کیتا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیٹی فاطمہ نو غلام نہیں دیتا. کیوں؟ مسجد دے اندر اصحاب صفہ جڑے نے انہاں دے واسطے غلاماں دی ضرورت. اسی حسب توفیق دینے ہاں. نبی پاک نے اپنی بیٹی دے ہتھاں تے چھالے بھی آ جان اے برداشت نے. مسجد دے اندر رہن والے طالب علم اور مسجد دے اندر کسی قسم دی کمی نہیں آنی چاہیے. لہذا ساڈے گھراں چ بک بھی پے جائے تے کوئی مسئلہ نہیں, گزارا چل جائے گا. مسجد دے معاملات وچ کمی نہیں آنی چاہیے. اے ضرور تسی اپنے گھر جا کے سوچیا جے. اللہ کول دعا ہے جو سنے سنائے اللہ عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. دعا نماز تو بعد ہو جائے گی. اجتماعی کھانا ہے ہوں کہ نماز تو بعد ہے کی ترتیب ہے؟ چلو ٹھیک ہے, نماز تو بعد کھانا, دعا بھی انشاءاللہ ہو جائے گی. العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. بھائی سیف رحمان سے دعا کریں, سیف رحمان. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اے میرے مالک کریم بیمارانو صحت کاملہ اجلا نصیب فرما. اے میرے اللہ پریشان آلاں دیاں پریشانیاں دور فرما. اے اللہ مشکل والیاں دیاں مشکلات آسان فرما. او فوت ہو گئے نا زندہ نے بیمار نے؟ اچھا بھائی سیف الرحمان بیمار نے, اللہ صحت کاملہ اجلا نصیب فرما. دیگر بھی جتنے مسلمان جس بیماری اندر بیمار نے اللہ ساریاں بیماریاں دور فرما. اے اللہ مصیبت زدہ دیاں مصیبتاں دور فرما. اے اللہ میرے والے سمیت جنہاں لوگاں دے والدین وفات پا چکے اللہ جنت الفردوس کے اندر اعلیٰ مقام نصیب فرما. اے میرے اللہ جتنے بھی مسلمان وفات پا چکے اللہ جنت الفردوس کے اندر اعلیٰ مقام نصیب فرما. اے میرے مالک جڑے لوگ رزق روزی دے معاملات اندر پریشان نے میرے پروردگار انہاں نو اچھا الحلال رزق عطا فرما. اے میرے پروردگار غفور الرحیم رب جتنے بھی لوگ ہیں اللہ جس حال وچ پریشان نے سب پریشانیاں دور فرما. بے اولاداں نو نیک صالح اولاد عطا فرما. جنہاں نو اولاد دتی لیکن ماں باپ دی نا فرمان ہے اس اولاد نو ماں باپ دا فرما بردار بنا. اے اللہ نیکیاں نال محبت کرن دی توفیق عطا فرما. برائیاں تو بچن تے نفرت کرن دی توفیق عطا
فرما اے اللہ جو کچھ اساں سنا ہے اللہ قبول و منظور فرما ساتھیاں دا پروگرام انتظامیہ دا انتظام کرنا ہے اللہ اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما اے اللہ ساتھیاں دا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اے اللہ جو کچھ اساں منگے عطا فرما جو نہیں منگ سکے دلاں دے راز بہتر جاننا بن منگے عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.